اللہ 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 تات میں پاکستان دی گلی گلی کہندا پھرنا جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے حضرات گرامی توجہ فرمانا جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی جی کردائے ہو جائے قربان مدینے تے مولا تیرا کی جاندا ہر سال جے کر دیوے اللہ سونے ویخ چکڑ چاہے اللہ کنے تانگوں کے تیرے گھر جمعہ پڑھنے واسطے آئے اے میرے مولا گلی اندر پانی کھڑا ہے کیچڑ بڑا ہے اے تیرے بندے تیریاں بندیاں کنے مشکل دنال تیرے گھر پہنچے اللہ انہوں مکے بھی پہنچا دے اللہ میں تیرا مسافر بندہ دعا کرنا اللہ مدینے بھی پہنچا دے نبی پاک نے فرمایا اللہ مسافر دی دعا بھی قبول کردا ہے تے بارش دے دوران دعا ہوئے تے اللہ بھی قبول کردا ہے چلو بارش ہو نہیں رہی بارش والا موسم تے ہے نا بارش والا موسم تے ہے نا اللہ قبول فرمائے گا میری دعا اللہ تنو سارے مکے مدینے لے جائے اللہ تنو حج تے عمرہ نصیب فرمائے آ ویکھ لو عبد القدوس شاکر صاحب بزرگ نوجوان بزرگ ماشاءاللہ پائی امجد صاحب گجرالے تو جمعہ پڑھنے واسطے آئے موسم نہیں ویکھیا خرابیاں نہیں ویکھیاں پانی دی پرواہ نہیں حضرات اللہ دی محبت لے آئی کی دی محبت لے آئی اے اللہ دیاں محبتاں لے آئی اللہ دا پیار لے آیا قرآن دا پیار لے کے آیا قرآن دی محبت لے کے آئی اللہ اللہ تانت میں کہہ رہا مولا تیرا کی جاندا ہر سال جے کر دیوے اینا ساریاں میرے ویراں لئی اینا ساریاں ویراں لئی سامان مدینے دے اینا ساریاں ویراں لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بیت حضرات